اک سابقہ سٹوڈنٹ لیڈر، اج دے لیڈر، اج دے اک وڈے سوجھوان اور پنجابی دے بہت وڈے سیوک نواز کھرل جی کھڑے آ۔ میں چاہواں گا نواز کھرل جی اس ریلی بارے کجھ دسن اور جیہڑے جذبیاں دا اظہار ایہناں نے ٹرک تے چڑھ کے کیتا سی، اوہناں نوں وی اک واری دہران کہ ساڈی گل کیویں منی جائے گی۔ اج دی ریلی عالمی زباناں دے دیہاڑ دے دن دے موقع تے صرف اس لئی منعقد کیتی گئی کہ اس مطالبے نوں پوری طاقت نال سامنے لیایا جائے کہ جس طرح باقی تن صوبیاں چ مادری زبان نصاب دا حصہ ہے، تعلیمی اداریاں چ پڑھائی جاندی ہے، اس طرح پنجاب وچ وی ماں بولی تعلیمی اداریاں چ رائج ہونی چاہیدی ہے۔ اور ایہہ جائز مطالبہ ہے، بالکل حق ہے، اور ایہہ پنجاب دے لوکاں نوں اس حق توں محروم رکھیا گیا ہے۔ اس حق نوں لین واسطے اج اسی ایتھے اکٹھے ہوئے اور میں ایہہ سمجھدا کہ پنجابی زبان جیہڑی ہے بہت مٹھی زبان ہے، محبت دی، پیار دی زبان ہے، صوفیاں دی زبان ہے۔ اگر ساڈی ریاست اس ملک وچ روشن خیالی پیدا کرنا چاہندی ہے، شدت پسندی ختم کرنا چاہندی ہے، تے فیر ضروری ہے کہ باقی صوبیاں دی طرح پنجاب وچ وی صوفیاں دی ایہہ زبان، محبت اور پیار دی ایہہ زبان پنجابی رائج کیتی جائے۔ اور اس سلسلے چ اسی پنجاب اسمبلی دے ممبراں نوں وی ایہہ اپیل کرنے آں کہ اوہ پنجاب دے لوکاں نوں ایہہ حق دلان واسطے اپنا کردار ادا کرن اور اسمبلی دے اندر ایہہ آواز اٹھان۔ سیاسی پارٹیاں نوں وی چاہیدا ہے کہ اوہ اس مطالبے دے نال جڑن تاکہ پنجاب دے لوکاں نوں اوہناں دا ایہہ حق مل سکے۔ بہت شکریہ۔